اور اپنے علاقے میں پنجابی شعر و ادب کی ترویج میں اپنا بھرپور کردار ادا کر رہے ہیں۔ میری مراد جناب مہر ساجد عباس امن صاحب، جناب مہر ساجد عباس امن صاحب سے گزارش ہے کہ وہ تشریف لائیں اور اپنا کلام پیش کریں۔ جناب امن صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صاحب صدر جناب خان نصیر بلوچ صاحب، اتنی خوبصورت نشست ہے، اتنے اچھے شاعر سنن نوں ملے ہن، ایہہ میری خوش قسمتی ہے۔ مشاعرے آئے دن پڑھیندن، اوہ مشاعرے اسیں تے پڑھدے ہیں جتھے تقریباً 1.5 1.5، 2 2 گھنٹہ ہی پڑھدے ہیں اسیں۔ اور حقیقت ایہہ ہے کہ شعر اوہ ہوندا ہے، اگر ہک وی سماعت ہو جاوے اور کم دا شعر ہووے تاں مشاعرہ ہوندا ہے۔ حیاتی چاک کیتی اے عمر بے نام توں پہلے۔ مہربانی۔ حیاتی چاک کیتی اے عمر بے نام توں پہلے، نشہ ہک ہور وی کیتا ہے اچھلدے جام توں پہلے۔ حیاتی چاک کیتی اے عمر بے نام توں پہلے، نشہ ہک ہور وی کیتا ہے اچھلدے جام توں پہلے۔ دوپہراں دے سلگدے ڈنگ وی سولی تے گزارے ہن، میں دیگر وی گزاری اے امن شام توں پہلے۔ مہربانی۔ سر ورق ہے زندہ اک شوق عمل میرا، میرے خون سے لکھا ہوا مقتل میں قتل میرا۔ مہربانی۔ سر ورق ہے زندہ اک شوق عمل میرا، میرے خون سے لکھا ہوا مقتل میں قتل میرا۔ ہوں ایک ہی صورت میں منظور نہیں مجھ کو، لا سامنے شکل اپنی یا چہرہ بدل میرا۔ مہربانی۔ بہت اچھے۔ مہربانی۔ میں ایہہ غزل تہاڈی سماعتاں نذر کر رہیا۔ میں اک شعر لکھیا ہے اور اس شعر دے وچ اللہ دی عطا ہوندی ہے۔ میں اج تک اپنی سمجھ شاید ایویں ہوسی، لیکن جتنے وی لکھن والے ہن اس توں پہلے ایہہ لوگ آہدے رہن کہ شرم اکھ دے وچ ہوندا ہے۔ میں ایہو ہی سندا رہیا، لیکن میں آکھیا انج نہیں گل۔ درِ درویش تے دستِ دعاواں دا بھرم ہوندا ہے۔ واہ، بہت اچھے۔ درِ درویش تے دستِ دعاواں دا بھرم ہوندا ہے۔ شرط کیہڑی ہے؟ سائل دی صداقت وچ صداواں دا بھرم ہوندا ہے۔ مہربانی۔ پھلاں دا بھلا لگنا کلی غنچہ سبب نہیں ہے۔ پھلاں دا بھلا لگنا کلی غنچہ سبب نہیں ہے، نفاست دی نزاکت وچ اداواں دا بھرم ہوندا ہے۔ بھائی، کیا کہنے۔ نفاست دی نزاکت وچ اداواں دا بھرم ہوندا ہے۔ اور لبادہ شرم دا اوڑھن، ایہہ پپڑی دا تقدس ہے۔ لبادہ شرم دا اوڑھن، ایہہ پپڑی دا تقدس ہے۔ حیا دی پاک چادر وچ نگاہواں دا بھرم ہوندا ہے۔ مہربانی، مہربانی۔ حیا دی پاک چادر وچ نگاہواں دا بھرم ہوندا ہے۔ اور حد تاں ہے حقیقت وچ حیا حتمی حیاتی ہے۔ مہربانی۔ حد تاں ہے حقیقت وچ حیا حتمی حیاتی ہے۔ حیاتی دے حیا دے وچ ساہواں دا بھرم ہوندا ہے۔ بہت اچھے۔ مہربانی۔ بہت اچھے۔ مہربانی۔ حیاتی دے حیا دے وچ ساہواں دا بھرم ہوندا ہے، اور سانگے دے تاں ساہ ساقط نے غرضاں دی سلاخاں وچ۔ دلاں دی دوستی دے وچ وفاواں دا بھرم ہوندا ہے۔ بہت اچھے۔ مہربانی۔ بہت اچھے۔ دلاں دی دوستی دے وچ وفاواں دا بھرم ہوندا ہے، اور ویہڑے دے تصور وچ یقینی فاصلہ ہے لیکن، ویہڑے دے تصور وچ یقینی فاصلہ ہے لیکن، تیرے ہر فیصلے دے وچ صلاحواں دا بھرم ہوندا ہے۔ بہت اچھے۔ امن بیڑی دا مقصد ہے سدا پانی دے وچ رہنا۔ ایہہ بیڑی پار لاون وچ ملاحواں دا بھرم۔ مہربانی، مہربانی۔ اور ایہہ دل خانہ خدا دا ہے، اینوں مندر بناویں نہ، توں شیشے دے محل اندر کداں پتھر لیاویں نہ۔ قبلہ، میں چھوٹا ہم کہ پیو میرے نوں دادے دی نصیحت ہا۔ کیا بات ہے۔ میں چھوٹا ہم کہ پیو میرے نوں دادے دی نصیحت ہا، خضر دی من تے پکی چھت کداں کوٹھے دی باویں نہ۔ بہت اچھے۔ خضر دی من تے پکی چھت کداں کوٹھے دی باویں نہ۔ ہوا دے رف تے ہک جملہ کسے شاہین نے لکھیا ہے۔ ہوا دے رف تے ہک جملہ کسے شاہین نے لکھیا۔ کسے شاہین نے لکھیا ہے۔ پراں دا مان ہوندا اے قلم بازو کراویں نہ۔ بہت اچھے۔ پراں دا مان ہوندا اے قلم بازو کراویں نہ۔ اور بنھا کے پگ میرے سر تے مینوں بھیناں نے سمجھایا۔ بنھا کے پگ میرے سر تے مینوں بھیناں نے سمجھایا، اساڈے سر نوں کجنا ہے تاں چادر کہیں دی لاویں نہ۔ اساڈے سر نوں کجنا ہے، مہربانی۔ اساڈے سر نوں کجنا ہے تاں چادر کہیں دی لاویں نہ۔ غلامی دی حیاتی توں آزادی دی ہے موت اچھی۔ بہت اچھے۔ نکل کے آلھنے چوں سر نوں پنجرے وچ لکاویں نہ۔